ہکا ذات کریم دنیا تے جیڑی ذات رعوف رحیم جیڑی نعمت خالق خلقی میرا سائیں کردہ تقسیم جیڑی نعمت خالق خلقی میرا سائیں کردہ تقسیم ہن قسمت والے خضر میاں جیڑے کر گئے نے تسلیم تعظیم حضور دی کیتی کر قرآن دیئے تعلیم تعظیم حضور دی کیتی کر تعظیم حضور دی کیتی کر لج پرور لجپال نبی دی بندہ کون مثال نبی دی بندے حال قریبہ داجو بسے حتم آل نبی دی جڑا بندہ ہون تک نہیں بولیا جملے تو نبات بولے ان دی مرضی بڑی توجہ کرنی ہے لج پرور لجپال نبی دی بندہ کون مثال نبی دی بندے حال قریبہ داجو بسے حتم آل نبی دی اوہ بیچ قرآن دے لکھی پئیے سورت سیرت چال نبی دی بیچ قرآن دے لکھی پئیے بیچ قرآن دے لکھی پئیے شدہ مدہ زیرہ زبرہ شان خودی بیچ آئیاں اے اما لوکا سمجھ نکائی خاصا رمزہ پائیاں بیچ قرآن دے لکھی پئیے سورت سیرت چال نبی دی اگلا جملہ مزید قیمتی بڑی توجہ نہ سننے بیچ قرآن دے لکھی پئیے سورت سیرت چال نبی دی عاشق دی نظر جملہ کر رہا بیچ قرآن دے لکھی پئیے سورت سیرت چال نبی دی کالے رنگ دا کمبل اوڑے چٹے رنگ دی شال نبی دی کالے رنگ دا کمبل اوڑے چٹے رنگ دی شال نبی دی اور قبر حشر تائیں پجنی نہیں جو اے پیغام نوٹ کر کے جا قبر حشر تائیں پجنی نہیں جو مانچ بتی بال نبی دی سو رب دی ہے لوڑ خضر نو ہر ویلے ہر حال نبی دی سو رب دی ہے لوڑ خضر نو ہر ویلے ہر حال نبی دی آئیے احباب نہایت ہی ادب اور احترام دے نال دعوت خطاب دین دی سعادت حاصل کرنگا ساڈے مسلک دے عظیم سرمایہ لے سنت فخر لے سنت وقار لے سنت لکھا سلام اس ماں نے جس ماں نے اپنے پتر دا نا ہی خادم حسین رکھے ہے پھر لکھا سلام اس ماں نے جس ماں نے اپنے پتر دی تربیت بھی خادم حسین علی کیتی ہے جدو خادم حسین علی تربیت ہوئے تے خورشید بان کے چمک دے میں نہایت ہی ادب اور احترام دے نال دعوت خطاب دین دی سعادت حاصل کرنگا زی محترم و محتشم عزت ماد جناب ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب آپ اپنے نورانی وجدانی لاسانی ایمانی خطاب تو آپ اباب دے دلن و نوازن کے چمن چمن گلی گلی علی دا نا بڑا بلند ہے تے توڑے او بندہ جڑا بولتا ہے ان دے بخت بھی بڑے بلند ہوندے نے چمن چمن کلی کلی بھائی چوم کے چھل لانی چاہیے مولا دے نوکر بیٹھے نے چمن چمن کلی کلی اجے نہیں سارے نہیں بولے نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی علو چلی دی این ہے علی تا دل تا چین ہے علی تا بوہا پین کے بنے جہاں دے بلی چمن چمن کلی کلی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سینے دا زور لا کے دو میں ہاتھ بلند کر کے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک رسول اللہ لبیک یا رسول اللہ جب تک بگنتے کوئی پوچھتا نہ تھا آقا جی آپ نے خرید کر ہمیں انمول کر دیا لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ الحمدللہ رب العالمین